فخر الدین رازی علیہ رحمت مسلم فریقین شخصیت آپ فرمائیں مما ولدت مرادی پیدائش مصطفیٰ. علماء موجود ہیں، صاحب نسبت لوگ موجود ہیں. قرآن و حدیث دا بغور مطالعہ کرو تو اللہ پاک نے حضرت موسیٰ علیہ السلام دی پیدائش دے دن تے سلام بھیجیا. حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی پیدائش دے سن تے سلام بھیجیا. اس ویلے واری آئی آخر الزمان نبی دی تو میرے رب نے حضور دا سلام بھیجڑ دا کم مختص نہیں کیتا، کملی والے تے ہر ویلے سلام بھیجیا. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. عربی لغت اور قاعدے دے حساب نال یہ جملہ اسمیہ ہے، فعلیہ نہیں. فعل زمانے چونکہ ایک زمانے دا پابند ہوندا ہے، یا فعل ماضی ہوندا ہے، یا فعل حال ہوندا ہے، یا فعل مستقبل ہوندا ہے. لیکن یہ برعکس اسم موش ہے کہ زمانہ اس دی چادر دا پابند ہوندا ہے. فرمایا محبوب تے درود و سلام بھیجن دا کم اساں فعلیہ آکھ کے نہ بیان کرینے، اساں اسمیہ آکھ کے بیان کرینے ہیں. جدان تو زمانہ ہے تیرو تے سلام ہے، جب تک زمانہ راسی تیرو تے درود و سلام راسی. جیلے زمانے دی اکائیاں ختم ہو ویسے تاوی اللہ دی زبان تے محبوب تے درود و سلام ہو سی. سلام اس پر جو آیا صادق و امی بن کر، سلام اس پر جو آیا شفیع المذنبی بن کر، سلام اس پر جو آیا خاتم النبیین بن کر، سلام اس پر جو آیا رحمت للعالمین بن کر. اللہ سلام بھیجے، یہ آخر میلاد نہ کرو. صحابہ کرام نے سب کچھ حضور دی ذات نو جاتا ہے، سب کچھ حضور دی ذات نو سمجھے آئے. صحابہ دا عقیدہ اور ایمان آئی کہ سب کچھ محمد مصطفیٰ ہے. ملا علی کاری آدھیں اسانو تے پیشاب دی بھی تمیز نہیں، اسا تے جانوراں دی طرح پیشاب کری دے آسے. سانو تے بساوات کوئی نہیں، سارے اندر اخلاقیات کوئی نہیں، سارے اندر آداب کوئی نہیں. اے تا میلاد والا نبی آیا ہے تے اللہ سانو رش کے ملائکہ بنا دیتا ہے. سیدنا حضرت عمر فاروق فرمائیں کہ عرب دے سیراج میں تے چاند اٹھانو قابو نہ کر سکدا، پر جس ویلے نسبت مصطفیٰ مل گئی، تعلق مصطفیٰ مل گیا، حضور علیہ طیت و سنات غلامی دا توق گلے چپا گیتا. اور 24 لاکھ مربع میلچ میرے اشارے تو بغیر نہ پھول مہک سکتا ہے نہ چڑی چہک سکتی.